أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اے چپ کر جوئے ذرا چپ کر جوئے اے دو منٹ دی گل ہے اساں دے انتہائی محترم سامعین کرام السلام علیکم اج اساں تساں بیل گرائی دی نہیں بیل گاؤں دی او کلو جی کلو ایتھوں شروع کر سا ایک وسن اللہ دی بتو غلطی انسان کولو ہی ہوندی ہے کیوں نا عبداللہ بھائی اے گل جا بالکل نہیں او لگا ایتھوں چل جا ایتھوں ہاں اے کم جا دی سی اچھا تے کتے اساں ناظرین کرام اساں اج تساں بیل گاؤں فاس دی خصوصی ہوت صاف کرنے دی ٹرانسمیشن تو خوش آمدید آخنے ہاں اے اساں دے انتہائی قابل عزیز بھراؤ اے اساں دا ہوت اے اے جس دے بالکل کارنر تے اساں دے شفیق بھائی جی نے بیٹھے دین تساں دیکھ رہے ہو بالٹی کندن دے پرلے پاسے پہ سٹتے ہیں ناظرین اساں اے ہوت دا پانی اپنی مسجد واسطے وضو واسطے غسل واسطے پھر گرمیاں بھی کدے کدار نہانے واسطے بھی استعمال کرنے ہاں تے پینے واسطے بھی اساں استعمال کرنے ہاں اللہ دے حکم نال تے اے اساں دا اتلے پاسے جگہ دا کہنا اے اساں کیا آکھدے نو کڑی کسی اے ہاں بھائی جی اے بھائی علی کسی بھی جی ہوت واقع ہے ماشاء اللہ اور تساں دیکھ رہے ہو کہ کافی ساری چگڑی اس پہ کٹھی ہو گئی ہے بہت سارا عرصہ ہو گیا اساں نے اساں صاف نہیں کیتا بچ پچپوٹ بھی ہے نو تے او پارلے پاسے او اس جگہ تو اس مقام تو اساں نے ترلے پاسو وال کڈے دا ناظرین تے اس دا پانی پہ باہر نکلدا ہے تے اے کٹھا بھی اساں نے صاف کیتا الحمدللہ جس دے کنارے تے اساں دی نوجوان طبقہ بیٹھے تے ماشاء اللہ وہ ہوت دی اس ٹائم تماشا دیکھ رہے ہیں کہ یار جی ہوت کس طرح صاف ہوندا ہے اور مستقبل میں انشاء اللہ تعالی کام انہاں نے سنبھالنا ہے تے بالکل اے ماشاء اللہ ماشاء اللہ اے اساں دے شفیق بھائی جوڑا ماشاء اللہ اساں دے انیس بھائی جوڑا دے بھرا نو اللہ دے حکم نال انہاں بھی بہت زیادہ کمی محسوس ہو رہی ہے انیس بھائی جوڑا دی لیکن انیس بھائی جوڑا بیچارے اپنے روزگار پیچھے کافی سارے دہڑے ہو گئے اساں تو جدا نو پردیس بچ نو اکتی تاریخ ان شاء اللہ تعالیٰ آج جلسوں میں موٹر سائیکل کن کے پانیاں چوک جلسہ ہونا گانڈنے واسطے ناظرین تساں اساں نے مووی تاں دسی ہے کہ چلو تساں اساں نال چکڑی نہیں کڑاک دیو کو تھوڑی جی مدد شدت نہیں کڑاک دیو تے چلو تساں دیکھ کے تے تساں دیکھ کے تے اساں واسطے دعا کرو دیکھو تساں دے اس واسطے فنڈ بھیج جگتے ہو تے او بھی چھو اساں چھت پا کے نہ استا اگر او خیر ہے اگر تساں دی فنڈ تساں دی کوششاں تو باہر ہے تے اساں پھر ادھر تاں کسی پاسے اگے پیچھے بھی جلسا تے ماشاءاللہ اے ناظرین ماشاءاللہ جی لیاقت باجی دا جاکو تے اپنا بلال ہو ماشاءاللہ دیکھ کے نو جی آو جی بلال سر گانا گا جی ایک جی سونا جا چل نا بلال شروع ہوئی کوئی بھی لا چھوڑ جا کوئی بھی گاؤ ہاں کوئی بھی گانا کمر لکے شور کیتا تیریا جدایا نے تاڑی بھی مارو ڈالو کیتا بلاو جیو بلال یاد کریں بولا ولا تو ودہار سنے دے دی بولا ولا تو کوئی رہی یاد جیو کوئی رہی یاد جیو شفیق بھائی جی شفیق اور بھائی بیلچا پر پر بالٹی پہ پاندین پہ تے نال پرلے پاسے عبداللہ بھائی ہونا پکڑ پکڑ کو تن دین دے اساں دے دنیال پر ابھی لگے دین اوتھے دیکھ کے ناظرین چکڑے پہ بوکا پہ پر دین اے بہت بڑے ثواب دا کام ہے بہت بڑے اجر دا کام ہے ناظرین کرام اللہ دے حکم نال تے نال ہی اتلے پاسے سہیل بھائی ہونا بھی ماشاءاللہ لگے دین اے ہونی نے تے تقریباً دو گڈیاں کائی دیاں پہلے اپنے سے کپ جان تے ادھر پھر باندھی ہو کے دے دی اساں دے سہیل بھائی ماشاءاللہ اساں نال ثواب دے کمے پہ شریک نو انشاءاللہ دیکھو سارے کمے پہ پیش پیش چھوڑا پیندا ہے ماشاء اللہ ماشاء اللہ جزاک اللہ جزاک اللہ السلام علیکم جی اسا ناظرین کرام بالکل ہن اسا بھی لینے لگے ہیں ناظرین کرام ماشاء اللہ ان شاء اللہ تعالیٰ ہن اسا بھی اس سے سواد دے کمے پہ ان شاء اللہ اساں انسان جزاک اللہ بیل گاؤں اسٹیشن تو السلام علیکم وعلیکم السلام او سلامی سلامی یہ تو دیکھو ہاتھ لاؤ ہاتھ لاؤ نا ہاتھ لاؤ نا ہاتھ لاؤ نا ادھر آدھے لاؤ جلدی آدھے لاؤ ماما جیو جیو سلامی